میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں عید والے دن روندیاں چھڑی کے ماہی ٹر گیوں دے ایسے پر آئے مڑ مڑ عیداں آن محمد پر جان والے نہیں آئے بھائی مڑ مڑ عیداں آن محمد جان والے نہیں آئے۔ قرآن مجید اندر اللہ نے اس مضمون بار بار بیان فرمایا۔ آج میں تو انہوں باپ دی عظمت باپ دی شان سنانی ہے۔ پڑھئے قرآن بھائی سبحان اللہ دیو کہ جوڑ کے رکھی کو تھوڑی سبحان اللہ ختم چیلم تے آئیو اسالے ثواب دی ماں پر تو سا جنی واری سبحان اللہ کہنا ہے حاجی منیر صاحب نو انہی واری ثواب پہنچنا ہے انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینہ طیبہ تک آواز جاوے۔ قاری رمضان صاحب کی بلا جناب حاجی بشارت علی ڈوگر صاحب اور دیگر معززین تشریف فرمانے خرم صاحب ماشاءاللہ آپ تشریف فرمانے سنیے قرآن اللہ نے رجاء فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ جنہوں اپنی امی تے ابو نہ جنہ پیارے ہونا اچھا بولے سبحان اللہ۔ ماں پہ اندے بے ادب نہ رج میری گل نہیں میں تے ماں باپ دے با ادب لوگاں نہ گل کرن لگا بھائی تے میری بیان تے میری تقریر نو انہاں لوگاں دل وچ جگہ دینی ہے جنہاں نو اپنی ماں تے ابو دا ادب ہے جڑے ابو نو ابو جی کہندے نے تے امی نو امی جی کہہ کے بلاندے نے میری انہاں نال گل ہے۔ اے میں 4 آیات قرآن دیاں پڑھیاں چاروں آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو بورے والا والیو عارف والا والیو قرب و جبار تو تشریف لے کے آن والیو الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دی گہرے تک پورا قرآن پڑھو۔ اللہ نے قرآن اچھا عظمت ماں باپ بیان کی تھی وَبِالْوَالِدَيْنِ کہہ کے ماں تے باپ دا ذکر کیتا تے ماں دیاں اللہ دا شانہ بھی بیان کی تھی پر پورا قرآن پڑھ کے ویکھ لو رب نے پورے قرآن اچھا کدرے ماں دی قسم نہیں چکی پر جدو آئی نا بابے دیواری تے اللہ نے قرآن اچھا فرمایا وَوَالِدِيُمْ وَمَا وَلَدْ اللہ فرماتا میں نو قسم باپ دی والد دی قسم عرض کی تھی یا اللہ لم یلد ولم یولد شانہ والیا تیرا تے باپ ہی کوئی نہیں تے قسمہ کے لیے چکنا ہے اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے بڑے باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیاء کری ہے دا رب بھی حیاء کردہ ہے اس باپ دا حیاء کری میری ملت دے نوجوانوں اے رمضان شریف ہونے والا ہے تے رمضان شریف دے بعد ایک دن عید دا ہونا ہے عید والے دن ویکھو توڑا پورا پنڈ نوے کپڑے پا کے عید یا خوشیاں منادا ہوئے گا پر آج جڑے پتر نے نا اس واری نا عید پڑھ کے گھر نہیں ہونا انہاں قبرستان جانا اگے گھروں کے ساروں ہونے نا قبرستان جانا پنڈ والیاں عید مناؤں دے ہونا تے انہاں باپ دی قبر تے رون دے ہونا ماں پیاں دی قدر پوچھنیاں تے جا عید والے دن قبرستان ویکھی اتھا کوئی ماں دی قبر تے روندا ہوندا ہے کوئی باپ دی قبر تے روندا ہے انہاں نو پوچھو ماں پہ کی ہوندے نے لوگ عیدہ منا دیتے ہو قبرہ تے بیٹھ کے روندے نے ماں پہ ٹر جاندے عیدہ بھی عیدہ نہیں لگ دیا
خوشیاں آ جانتے یاد ماں پہ ہوندے نے دکھ آ جانتے یاد پھر ماں پہ ہوندے نے اجے نہ پترا کو پوچھو باپ کی ہوندا ہے جا کسی یتیم کو پوچھو باپ کی نو کہتے نے میری ملت نوجوانوں عارف کھڑی رحمت اللہ علیہ نے یہ رنگ پیش فرمایا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے لیں عید والے دن روندیاں چھڑی کے ماہی ٹر گیوں دے ایسے پر آئے مڑ مڑ عیداں آن محمد پر جان والے نہیں آئے بھائی مڑ مڑ عیداں آن محمد جان والے نہیں آئے ماں مرے دے بھائی ماں پہ مکی دے آئے پیر مرن ویڑا ویلا اے باپ مرے آئے بھائی باپ مرے آئے کہ محمد بیٹھاؤ اے مکھ جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے آئے کہ محمد بیٹھاؤ اے مکھ جاندہ جے میں لاؤ ایک دن ابو جہل نے میرے نبی دے مدے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ کملی والے روندیاں روندیاں کعبے دے اندر آ گئے سادہ دل کملی والے کعبے بل بے کے روندے رہے نلے اردہ کر دے آئے رہے انما اسکو بسی و حزنی للہ ارد کی دی کعبے والے دکھ ماما نو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے کنو سناوا امی بھی ٹر گئی ہے عرض کی تھی یا اللہ میرا باں بھی ٹر گیا ہے عرض کی تھی کعبے والے تینوں دکھڑے سنانے آیا ہوں نوجوانوں سارا دن میرے آقا کعبے پھلوے کے روندے رہی ادھر شام دا ویلا چچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرما دینے رونی کیوں ہے کہنے لگی کعبے کلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہنے لگی سنے ہیں ابو جہل نے ماری ہے نالے کہنے لگی پیوں جوندہ دا لوگ یتیم سمجھ کے نہ مار دے چاچے دا خون کھولیا جا کے ابو جہل دے سرے جے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے لا لے آؤ کہنے لگے سنے چپ کری جاؤ میں تیرا بدلہ لے آیا راوی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں میرا کوئی بابا نہیں اج کدے ماں زندائیوں دی نکراج کلیاں بے کے ناروں داؤں اج کدے باپ زندائیوں داؤں لوگ یتیم سمجھ کے نہ مار دیں پر ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے کہ محمد بخشاؤں کہ مکھ جاندہ کہ میں لاؤں کہ باغا دے بچ حجی اللہ او پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے اے مر جوان مالی بھائی جنہ باغاں دے او جنہ باغاں دے اے مر جوان مالی پھر رب انہاں دا بالی بھائی جنہ باغاں دے
مر جان مالی ورد پہ اونا داوالی اے ٹر گئے دلدار بدنو چکے محرام اے اجڑی پستی میں نظری آبے ہوئے کنڈ دیتی جدی آرام میں اجڑی پستی نظری آبے ہوئے کنڈ دیتی جدی آرام بندے دے لکھاں وارث بھی ہون نا پیو ٹر جاتے بندہ بے وارث ہو جاتا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ خود فرید حق فرید ماشاءاللہ آسی سب ٹھیک ہو بسم اللہ سنا توجہ ہے تے کوئی بولو سبحان اللہ جملہ عرض کیتا ہے بندے دے اپنے لکھاں وارث ہو باپ ٹر جے بندہ بے وارث ہو جاندہ ہے باپ ٹر جے تیجے لگ دے جی میں سیر دے ہوتے آسمان تو علاوہ سایہ ہی کوئی نہیں رہا میری ملت دے نوجوانوں وہ جڑا تیرے باغ بیڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس باغ دا مالی تیرا باپ ہے مالی ٹر جاندے باغ اجڑ جاندے کہ باپ یہ جڑا سارے نو کٹھا کر کے رکھ دے تینو ٹرن دا طریقہ تے ماں دا سدی ہے پر تینو کھلون دا طریقہ تیرا باپ دا سدی ہے زمانے چا تینو کھڑا رہن دا طریقہ تیرا باپ دا سدی ہے باپ دا نام لکھیا ہوئے نا اپنے نام دے ناتے بندے نو فخر ہوندہ کہ میں فلانے دا پتر ہوں انہا پترانو اپنے باپ تے ناز ہے نا کہ اسی حاجی منیر صاحب دے بیٹے باپ ایڈی عظمت والی شخصیت ہے کہ اپنے نام نہ لبو دا نام لکھیے تے بندے دا قدو چاہو جاؤ اتنی عظمت والی شخصیت ہے باپ بچہ باپ کی کونگلی پکڑ کے بازار جو گزر جائے تو بچے نے جو لگ دے جو میں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نالے کو کسے بچے نے جھڑک مارے نا جھڑک مارے تو بچہ روندہ روندہ پتہ کی کہندے میں اپنے ابو نو دسانگا کیونکہ بچے نے باپ تے ناز ہوندے باپ تے ناز ہوندے پر یتیم نو کوئی چھڑک مارے تے یتیم اگو چپ کر جاندے کیوں انہوں پتہ ہوندے میں کنوں دسا میرا باپ دسائے کوئی نہیں یتیم زمانے دیگیں چھڑکاں کھا کے چپ کر جاندے نے کیوں باپ دسایا ٹر گیا تو میری ملت دے نوجوانوں دعا کریا کرو مرنا تے سارے ہمیں پر ماں نہ مرے تے قدرے باپ نہ مرے ٹر جامان تے بیڑے اجڑ جاندے نے انج لگ دے جمیں بیڑے آنچ رونا کی کوئی نہیں کون ہے اندے والی صلی اللہ علیہ وسلم نے جو ماں تے باپ دی عظمت رو بیان کیتا میرا دل کردہ میں تو ایک گل بنی اسرائیل دی نہ سناوا اچھا یار بولو سبحان اللہ اللہ دے نبی سلیمان علیہ السلام دا تخت ہوا چھوڑ دا جا رہے تھے سمندر دے اوپر تو گزرے وکھا سمندر جو عجیب لہرہ پہ اٹھ رہی ہیں کئی فٹ تے کئی گز لہرہ اٹھ رہی ہیں ہوا نو حکم فرمایا میرا تخت زمین تے اتار سمندر دے کنارے اترے تے آپ نے جن نو حکم کیتا کہ سمندر چے چھلانگ لگاتے ویخے لہرہ کے تھوٹ رہی ہیں جن گیا واپس آیا تے انہیں عرض کی تھی حضور جتھو لہرہ اٹھ رہی ہیں نا وہ بہت گہرائی چے میری جان دی اتھے جرد کوئی نہیں اللہ دے نبی نے اپنے لشکر بل وکھیا تھے اپنے وزیر حضرت آصف بن برخیہ وہ جنہیں تخت بلقیس لے آدھا اس ولی نو آپ نے بیکنا تے فرمایا اشارہ کر کے فرمایا چھلانگ لگا انہیں یہ نہیں عرض کی تھی کہ لاج پالا جتھے جنہ دا سردار نہیں جا سکیا میں تے انسان میں کی میں جاواں انہیں آؤ ویکھیا نہ تاؤ ویکھیا تو انہیں چھلانگ مار دیتی کیوں وہ دا ایمان ایسی کہ سائیاں ڈبن نہیں دینا سائیاں ڈبن کدے غور کیتا جب بچے نو ہوا چ کوئی اچھالے تے بچہ رو دے ماں اچھالے تے بچہ ہس دے
حالان وہ بھی اچھال رہے تھے ماں بھی اچھال رہی پر لوگاں باری بچہ روندا ہے تے ماں باری حسد ہے کیوں بچے نو ماں تے یقین ہوتا ہے میری امی میں نو ڈگر نہیں دینا وہ بندیاں تے نو اپنے سائیاں تے نک تے مان ہونا چاہیے کہ میرے سائیاں میں نو ڈگر نہیں دینا اللہ دے نبی اشارہ کیتا تے آصف بن برخیہ نے چھلانگ مار دیتی میں نو خواجہ غلام فرید دربار تے لے چلنا فرما دینے عملہ والے لگ پار گئے بے عملے کو دیکھا دیں غلام فریدہ اڈ بن نہیں دیں دیں اندے کامل پیر جنہوں دے اللہ دے نبی نے جڑے ویلے حکم فرمایا آصف بن برخیہ نے چھلانگ لگا کے بارہ کے عرض کی تھی نبی اللہ میں سمندر دی تہ وچ ویکھ کے آیا ایک موتی دا محل بنے آئے یہ لہرہ اس محل وچ پیاں نکل دیاں نے فرمایا ذرا جنات نو نال لے جو محل باہر نکال کے لے کے آؤ آصف بن برخیہ جنات نو نال لے گئے نوجوانوں جڑے ویلے محل باہر نکال کے لے آندا اللہ دے نبی نے دیکھا ایک کوئی موتی دا محل بنے آئے ایک کوئی موتی دا محل بنے آئے عرض کی دیا اللہ درائے دا دروازہ کھول دے میں تیری قدرت دا نظارہ کرنا چاہنا ہوں اچانک محل دو ٹکڑے ہو گیا اللہ دے نبی سلیمان علیہ السلام اندر گئے دیکھیا کہ نوجوان اندر بہ کے عبادت پیا کر دیں آپ نے فرمایا السلام علیکم انہیں نگاہ اٹھاؤ کہ سلیمان دا چہرہ دیکھے آؤ کہنے لگا نبی اللہ وعلیکم السلام فرمایا تینوں کی میں پتہ لگیا میں نبی آؤں کہنے لگا سونے آؤ جیڑا تینوں میرے تک بھیج سکتا ہے میں نو تیری خبروں بھی دے سکتا اللہ دے نبی دے قریب آکے فرمایا کدوں دائیں کہنے لگا نبی اللہ میں ابراہیم علیہ السلام دے دور دا نوجوان آؤ آپ نے فرمایا تیری 2000 سال عمر بن دی ہے فرمایا دس اس محل چکی پیا کرنا ہے فرمایا شانہ کتھوں لیانی سمندر دیا تیوہ کی عبادت کرنا ہے کہنے لگا نبی اللہ میرا کمال کوئی نہیں عرض کی تھی سونے جدو میں جوان ہویا اپنے بڑے ماں پیاں دی خدمت کردہ رہے ہوں عرض کی تھی جڑے ویلے ماں دیا آخری ویلا آیا اما یا کیا بے پترہ آ جاؤں درہ جاندی واری ماں دے سینے لگ جاؤں نہ رب نہ دو گلہ کرنی آؤں عرض کی تھی سونے میں ماں دے سینے تے لیٹ گیا اما نے عرض کی تھی یا اللہ میرا پتر بڑا فرما بردار ہے نہ دعا دینیاں کدرے دو دخش نہ سڑ جائیں انہوں اپنی عبادت دی توفیق دینیاں عرض کی تھی سونے اما نے دعا کی تھی اما دنیا تو ٹر گئی عرض کی تھی لجب پالا جڑے ویلے ابو دایا آخری ویلا آیا باپ نے آکیا پتر آیا جاؤ جاندی واری باپ دے سینے لگ جاؤ میں رب نہ دو گلنا کرنی آوانے عرض کی تھی سونے میں باپ دے سینے تے لیٹ گیا میرے ابو نے عرض کی تھی یا اللہ ادھی ماں نے انہوں دعا دی تھی انہوں عبادت دی توفیق دینیاں کہنے لگا یا اللہ میں دعا کرنا میرے پتر نو اٹھے عبادت دی توفیق دینیاں جتھے شیطان بھی نہ پہنچ سکیں عرض کی تھی سونیا میری اماں بھی ٹر گئی میرا باپ بھی ٹر گیا آر پہ کڑی فرما دینے باپ جنہ دیں پیارے بچھڑنے کون روے مڑ تھوڑا سورو گادا ایک روگ محمد جس دا نام بچھوڑا عرض کی تھی نبی اللہ ماں پہ دعا ماں دے ٹر گئی ایک دن میں
سمندر کے کنارے سیر کر رہے آؤ عرض کی تھی نبی اللہ آؤ اچانک محل ویکھے میں دے اندر چلا گیا آؤ او دن گیا آج دا دن آیا آؤ مینوں نہیں پتا میں زمین سے بسنا ہوں کہ آسمان سے بسنا ہوں اللہ دے نبی سینے لا کے فرمایا آؤ تیرے ماں پیان دیاں دعاواں قبول ہو گئی آؤ اللہ تینوں سمندر دیاں انہاں تیمہ چ رکھے آؤ جتھے جنہ دا سردار بھی نہیں جا سکے آؤ فرمایا سمندر دیاں تیمہ چ بسنا ہے دس تینوں کدے غوطہ نہیں لگے آؤ تیرے سر تے کدے پانی نہیں چڑھے آؤ چیخ مار کے رو کے کہنے لگا نبی اللہ آپ ہی کہندے ہو ماں پیاں دیاں دعاواں قبول ہو گئیاں نے کہنے لگا سنے آؤ جتھے ماں پیاں دیاں دعاواں آ جان اتھے چڑھے پانی بھی لتھ جاندے دعاواں ماں باپ دیا آ جان جنہوں سمجھ آئیو چاہ بولے سبحان اللہ میں نوں 26 سالوں کی خطابت کر دیں الحمدللہ انہیں 26 سالت میں الحمدللہ 7 بر اعظم نے دنیا میں 5 میں پھر بیٹھا دنیا دی آخری نکر تک میں دنیا ویکھی انہیں 26 سالت میں ساری دنیا پھر کے ویکھ لی الحمدللہ میں جدو بھی کسی کو بیٹھا کوئی پیر صاحب ہوون کوئی نات خواہ ہوئے کوئی علامہ صاحب ہوون کوئی وکیل ہوئے کوئی جج ہوئے کوئی وزیر ہوئے میری عادت ہے میں پوچھنا جی یہ مقام کتھوں لے آجے کوئی کاروباری شخصیت ہوئے میں پوچھنا یہ کتھوں مقام لے آجے میں جدو بھی کسی عظمت والے نے پوچھے نا کتھوں مقام لے میں نے آج تک کسی یہ نہیں آکھیا آسی صاحبی میں اپنی محنت نل کیتا ہے میں نے 3 جواب ملے نے 3 چکوئی ایک کسے دیتا ہے کسے آکھیا میری ماں دی دعا ہے کسے آکھیا میرے ابو دی دعا ہے تے کسے آکھیا میرے مرشد دی دعا ہے عظمت جنوں ملی ہے کسے دی دعا نال ملی ہے میں اودے میں گڑی چھ گل پہ کردہ سے کہ بندے دی گل ہو رہی تے میں بچے نو گڑی چھ کہہ رہے سے میں کہا پکی بات ہے یہ دے پیچھے کوئی بابا ہے پیچھے کوئی مائی بابا ہوندہ ہے جدی وجہ تو انو دولت مل دی ہے عزت مل دی ہے شہرت مل دی ہے سکون مل دی ہے بندہ سمجھدہ ہو رہے میری محنت نال ہو رہے چوکھیاں محنت کرنے والے قبولیت کے ہو گئے گل قابلیت بھی نہیں ہوتی گل قبولیت بھی ہوتی قابلیت آلے تو بڑے بڑے کلیت ہو گئے دعا کرے کر سائیں قبول کر گل قبولیت والے آج رہنا بچہ کی آگے بڑھا آسان کی پیدا میں کاروبار کی آپ جو سنو کی اتفاق محبت کی ایک لیے جو دور کو ایک ماضی ہے دور پوچھ کے بیکھ لو بولے کر کے بیکھ لو کہ تھوڑے آگے نہ بیکھ جے سارے نو عظمت ماں تے باپ دی دعا نال ملیے تے تینوں میں نو عظمت کے میں ماں پہ دی دعا بغیر مل سکتی میری ملت دے نوجوانوں جدو ماں دی عظمت دی واری آئی تو میرے نبی نے فرمایا کہ ماں دی قدمت علی جنت الجنت تحت اقدام الامہات تو اڈے بورے والا دے اندر کسے کوئی مربع زمین ہوئے نا تے لوگ تو اڈے کہنگے جی بندہ بڑا امیر ہے یار لاہور کسی کو ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہوئے تو اڈے پنڈا والے لوگوں نے کہنا یار بندہ کروڑا پتی ہے یہ کل ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہے یہ مطلب ہے زمین دے اٹھے 10 مرلے دا پلاٹ دا مالک ہوئے تو بندہ بڑا امیر ہوندہ ہے تیری میری ماں کی نہیں امیر ہو جدے قدمت ہے ساری جنت ہے اے زمین تے آسمان سارے کٹھے کر لو نا تے جنت 1 انچ ٹکڑے دے برابر میں تے ماں دے قدمت ہے ساری جنت پر گلے تھے مکی نہیں کدے غور کیتا جی ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑھے ابو دے دوے روٹی ساڑھے ابو دی پکاوے کپڑے ساڑھے ابو دے پریس کرے قدم ساڑھے ابو دے دباوے میں نے سچی دسے ہوں میرے ملت دے نوجوانوں ایڈی امیر مائی جدیاں خدمتہ کر دیئے تے نوکریاں کر دیئے بابے دی کنی کشان ہوئے جدیاں ماں بھی نوکریاں کرے باپ دی کی نشان ہے جدیاں ماں بھی نوکریاں کرے تیری جنت تیری ماں دے قدمہ تھلے وے پر تیری امی دی جنت تیرے ابو کھولے اپنی جنت دا عدب کرنا ہے تے اپنی جنت دی جنت دا بھی عدب کرے
ماں نو اللہ دے رسول نے بڑی شانہ دیتیاں، کوئی شک نہیں، پر جدو بابے دی واری آئی نا، اے سال لکھاں حاجی حج کر کے آئے تو لکھاں کر کے انہوں نے اللہ ساڑھے سارے دے نصیب حج کرے۔ اے حج دا موسم آئے گا نا تے حج تو بعد لاہور ایئرپورٹ تے چلے جائیو، اتھے جڑا حاجی صاحب آؤنا تے کسی نے پوچھو حاجی صاحب وہ جڑا تو انہوں سعودی عرب والے سرٹیفکیٹ دیتا نا حج دا او ذرا بکھائیو، سند کو ملی ہے کہ جاؤ حاجی صاحب توڑا حج قبول ہو گئے، انہی گرمی چ حج کر چلے ہو تے دوڑا لگا کے چلے ہو تے پسینہ اتنا آیا تو انہوں تے تو سا لکھ رپے لگا توڑا حج قبول ہے۔ پچھلے سال میں الحمدللہ حج کرن گیا تو میں دیکھیا کہ اتنے نا مکے دی گلیاں وچ جدو اسی حج کر کے واپس پلٹے نا مکے والے تے گلیاں وچ لاشاں بکھریاں، لوگ پیاس تے گرمی نہ فوت ہو، اتنا سخت موسم دی شدت۔ پر آن لگے سعودی عرب والے کوئی سند نہیں دیتی، کوئی سرٹیفکیٹ نہیں دیتا کہ حاجی صاحب بڑا اوکھا ہے جو ہے قبول ہو گیا جاؤ، کیوں گارنٹی کوئی نہیں۔ پر مدینے دے والی نے کہ گارنٹی عطا کی تھی، فرمایا کعبے گیا حج کرا میں ہو رہے قبول کہ نہیں، پر فرمایا آجا محمد کو گارنٹی لے لے، فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا۔ اور تسی بولے ہی نہیں سبحان اللہ، اچھا بولو سبحان اللہ۔ فرمایا ابو دا چہرہ بے کے بس مسکرا دے، اے نہیں فرمایا قدم دبا حال پوچھ ابو دی جیب بچے پیسے، نہیں یہ تے بعد دیا گلا، فرمایا صرف ابو نو بے کے مسکرا دے۔ ایک قبول حج تے دو مریندہ ثواب لکھیا گیا۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جرہ روز ابو نو دو باری ویکھے، میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جرہ روز ابو نو 3 باری ویکھے، فرمایا 3 حجاں دا ثواب۔ اور باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نے 4 باری ویکھے، میرے کریم نے فرمایا کہ 3 تے 4 دی گنتی چھپا گئی، میرے رب دے گھر کوئی گھاٹا ہے، فرمایا روز ابو نے 100 باری ویکھا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ اس رسول دے فرمان دا مفہوم عرض کر رہے ہیں جدی زبان چ رب بول گئے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر جڑی احادیث لکھیاں انہاں دا مفہوم عرض کر رہے ہیں۔ اتنا بڑا اجتماع تو تھی پڑھے لکھے نوجوان بیٹھے ہو، توڑے جو ایک منڈا بھی منو اٹھ کے کہے کہ آسی صاحب میری جیب وچ ایک کارڈ ہے ادھر تے لکھیا کہ تیرا رب تیرے تے راضی ہے۔ کوئی ہے توڑے کوئی گارنٹی، کوئی سرٹیفکیٹ، کوئی سند کہ رب راضی ہے؟ کسی نے کوئی پتہ نہیں رب میرے تے کنا راضی ہے، راضی بھی ہے کہ نہیں، کیونکہ ساڑھے کول پیمانہ کوئی نہیں، ناپ کے گن کے تول کے کیویں دسی ہے۔ پر میرے نبی نے ایک پیمانہ دیتا ہے۔ رسول عربی نے فرمایا رضا الرب فی رضا الوالد، جو تیرا دل کرے سویرے اٹھ کے ویکھاں کہ میرا رب راضی ہے کہ ناراض ہے، فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ، جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے، جے ابو ناراض ہے تے سمجھ تیرا خدا ناراض ہے۔ باپ دی رضا وچ خدا دی رضا تے باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے۔ ہو میری ملت دے نوجوانوں جتھے ماں نو راضی رکھ دیو نال ابو نو بھی راضی رکھیا جی، کیونکہ باپ دی رضا وچ خدا دی رضا ہے۔ اج ماما روندیاں تے باپ کرلاوندے نے، آ کے کہندے نے آسی صاحب تعویذ لکھ دیو وظیفہ دیو، میرا پتر مینوں بلاندا ہی نہیں۔ اتنے بدبخت کئی نے ادھی رات میرے گھر آواں تے باپ پوچھے کتھوں آیا ہے تے گھوری پا کے انج ویکھدے نے، اگلی رات باپ پوچھدا ہی نہیں کتھوں آیا ہے۔ اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے، پر آ کملی والے کو کدے پوچھ میرے نبی نے باپ دی شانہ دسیاں۔ قولیں دے والی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ مدینے کا نوجوان آیا، مسجد نبی دا دروازہ پکڑ کے کہنے لگا کملی والیا راضی ہو جاؤ، کہنے لگا کملی والیا بڑی دور آیا تینوں راضی کرنے آیا۔ میرے آقا نے انہوں قریب بلا لیا، دیکھیا پیروں ہی جی چھالے نے پھٹیا لباس۔ کملی والے فرمایا کدھروں آیا کدھر آیا ہے؟ کہنے لگا ملک شام سے سن کے آیا ہوں، مدینے کا نبی آیا ہے، جدے تے راضی ہو جائے رب راضی ہو جاندہ ہے۔ لگا کملی والے میں تینوں راضی کرنے آیا ہوں، جلدی کر میرے تے راضی ہو جاؤ۔ میرے آقا نے فرمایا تھوڑی دیر آرام کر سفر دا تھکے آیا ہے۔ کہنے لگا کملی والیا سامان دا اعتبار کوئی نہیں، سونیا جلدی کر راضی ہو جاؤ۔ نبی کریم نے انہوں کلمہ پڑھایا، اپنی نبوت دی نگاہ نالو دے گھر وچ جھاتی ماری، فرمایا نوجواناں دس جدو گھروں نکلے آسیں تیرے گھر دیاں دا کی حال سی، اج مہینیاں دے بعد گھر دی یاد آئی، تڑپ کے کہنے لگا کملی والی میں اپنے ماپیاں دی کلی اولاد
گھروں نکلیا میری وڈیری ماں نے سینے لا لیا اما کہن لگی وے پترا مینوں چھڈ کے نہ جاویں ماں مر جائے گی میرے وڈیرے باپ نے سینے لا لیا کہن لگا میرے بڑے پہ سہارا ہیں پترا جے میں مر گیا مینوں کون سنبھالے گا عرض کی تھی کملی والیا میری اماں بھی روندی رہ گئی میرا باپ بھی روندا رہ گیا میں نکلیا میری کنڈ وے کے روندے رہے کہنے لگا سونے جلدی راضی ہو جاؤ میں ماں پہ روندے چھڑی آیا میرے نبی دی آنکھا دی تھروی آ گئی فرمایا نوجوانا واپس چلا جاؤ جدے ماں پہ روندے ہوں جدے نبی تھکی نہیں آندہ کہنے لگا کملی والی اکھی میں راضی آئی فرمایا جنہاں روندیاں چھڑے آیا ہیں جا کے انہاں راضی کر لے مدینے تیرے تے میں راضی راضی توڑے چک دی گلی چ ہوئے کار ماں پہ راضی ہون تے سمجھ مدینے کملی والا راضی تے ارشا دا خدا راضی تے پھر دا مدینے دی گلی چ ہوئے تے کار ماں پہ روندے ہون نہ مدینے والا راضی تے نہ ارشا والا راضی انہاں نو راضی رکھ تے خدا بھی راضی تے رسول بھی راضی ہے انہوں نے آکھے کہ فرمائش تے او سنا دے ہو نوجوان کرے لے انہیں آکھے جی جی میں وہ سنا کے جاؤں گا جی انشاءاللہ میں ایک آخری حدیث تو انہوں سنانا دے وہاں مٹھے جے میں نے پتا مست ہو گئے ہو چلو مستی چی سبحان اللہ بولی جو جی جی میں عرض کرنا جی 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 نوجوانوں ایک نوجوان نبی کریم دی بارگاہ چ حاضر ہویا تو اٹھ کے کھلو گیا کہنے لگا یا رسول اللہ میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ لے کے میرا فیصلہ کرو فرمایا جی بیٹا کدا شکایت کی انہیں آکھیا میں اپنے ابو دی شکایت کرنا ہے سرکار دو عالم نے دیکھا میری بارگاہ چ ابو دی شکایت پھر بھی عدل تے احسان والے نبی نے فرمایا بیٹا دوستو کی شکایت انہیں عرض کی تھی میں جوان ہو گیا شادی شدہ بال بچے والا میرے ابو میرے کو نہ پیسے لیندے نے تو میرے ابو نو منع کروں کہ میرا تے اپنا گزارا نہیں ہوتا میں اب ماں باپ پالا کے اولاد پالا اوہی شکوہ جڑا 1500 سال بعد نوجوان نے کرنا سی میرے نبی دی بارگاہ پیش ہو گیا کہنے لگا میرے ابو نو بلاؤ تے سمجھاؤ میرے کو پیسے نہ مانگے خرچہ نہ مانگے صحابہ نو فرمایا صحابہ دے ابو نو کون جان دے ایک نوجوان صحابی اٹھ کے کھلو گے انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جاننا کہ انہ دا گاؤں مدینہ تو بڑی دور ہے ایک وڈیرہ جا بابا دا باپ ہے حضور نے فرمایا بلا کے لے اس صحابی گئے دروازہ کھڑکایا آواز دے بھائی وہ بھئی انہوں چپ کرو انہوں کو صاحب کتاب کر لو بار جا کے بھائی جا کے دروازہ کھڑکایا تھے بابا جی وڈیرے جب باہر آئے لاٹھی ٹیک دے کمر چونکی پسینہ پہ وگ دے آکے کہنے لگے تسی کونو آکے میں نبی پاک دا صحابی ہاں بابا جی تو انہوں مدینے کملی والے پہ بلا دے تسی سبحان اللہ نہیں بولی میں تو انہوں سمجھا دے وہاں کسے دا عمرے دا ٹکٹ نکلے تو بندے نو وکھیو کدے اور روندہ ہے حج دی درخواست منظور ہو جائے تو روندہ لوگوں نو گلے مل دے کہتا میں نو کملی والے بلائے انہوں سچی دس 15 صدیاں بعد جدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلائے تو انہوں چاہ چڑھ جاندے نے تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکے چل بابا تے انہوں کملی والے پہ مدینے بلاندے نے انہوں کنے کو چاہ چڑھے ہونگے بابا رون لگ پیا تے لاٹھی ٹیک دا پاؤندے پیاری مدینے والی ٹوڑ پہ نالے گلیاں چاہوے تے نالے لوگوں نو آکے لوگوں جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جی انہیں منوں مدینے بلایا جے بابا روندہ مدینے دی گلیاں چ ٹردہ ٹردہ جدو مسجد نبی دے دروازے چاہیا تو کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ نبی کریم نے والد کا سلام کہہ کے بابے نو قریب بلایا تو فرمایا بابا آکے رون لگ پیا کہنے لگا میرے پلے پاگ سونا تو ساں بلایا انہا راواں تو صدقے جتو تو اڈا پیغام گیا سونا میں حاضر ہو گیا کملی والے حکم کرو میں نو کیوں بلایا ادھر دل تے ہاتھ رکھ کے میری گل سنے نبی کریم نے خود پتر والے اشارہ کر کے فرمایا بابا جی اے نوجوان کون ہے باپ نے پتر نو ویکھیا تے باپ کہنے لگا اے میری جان ہے اے میری جان ہے نبی کریم نے فرمایا بابا پھر آ جڑی تیری جان ہے نا آج نے تیری شکایت محمد دی عدالت چ لگائی ہے بابا رون لگ پیا اچانک جبریل آگے تھے عرض کی یا رسول اللہ فیصلہ بعد وچ مقدمہ بعد وچ ہوے گا اللہ فرماندا کہ اے بابے نو جدوں تہاڈا پیغام ملے نا گاؤں اے مدینے ول ٹریا تے رستے چ اوندے نے اپنے پتر دے غم تے دکھڑے دے اندر نا کچھ عربی دے شعر پڑھے نے اس بابے نو کو وہ شعر سنا
نبی کریم نے فرمایا بابا سنیا تو پتر دے غم تے دکھڑے چ کوئی شعر پڑھے نے او تے سنا. بابا رو کے کہنے لگا سونیا تے انہاں دی بھی خبر ہو گئی. فرمایا کیوں؟ کہنے لگا وہ شعر تے جو میرے کناں نے بھی نہیں سنے. وہ دکھڑے تے میں دل چی رکھے نے. دکھیے دی گل دکھیے جانے سکھیے نو کی خبراں یار جنہاں دے موت نے مارے او تک تک روندے قبراں. بابا کہنے لگا سونے تینوں خبر ہوگی. فرمایا بابا جو شعر تے سناؤ. لو بھائی نوجوانوں ذرا دل دے کناں نال سنے آجے. پنجابی جرد کراں. بابا کہنے لگا کملی والیا جدوں میں جوان ہویا ہوں شادی ہوگی میں جا کے کعبے دا پردہ پھڑ کے عرض کی دی اللہ میں نو پتر دے دے. عرض کی دی اللہ میں نو ایک وارث دے دے. عرض کی دی اللہ میں نو بڑے پہ دا سارا دے دے. اس ایک پتران دی ڈاڈی ہاں دی آکھن لوگ سیانے اے میں باؤ نبیاں بھی منگے آؤ کر کر گزرے بہانے. عرض کردہ کملی والے ادھی رات ویلے دعاواں کعبے چ کردا رہیا. عرض کردے رہا یا اللہ پتر دے دے. عرض کیتی سونے اللہ نے مینوں پتر عطا کر دیتا. اے دنیا دی آیا میری جان بن گیا. عرض کردہ سونے ساری ساری رات دے سرانے بہ کے گزاردا رہیا. کملی والے آئے روندا سی میں روندا سا. اے ہسدا سی میں ہسدا سا. انہیں کدے بیمار ہو جانا. اے دے مرم دے خوف نال میں جوندہ ہی مر جاندا رہیا. عرض کیتی کملی والے اے مکے تے مدینے دیاں پہاڑیاں گوانے. انہوں سارا دن کدیاں تے کیونکہ پہاڑاں دیاں سیراں کراندا رہیا. اپنے لباں چ لکمے نکال کے دے منہ چ ڈالدا رہیا. کملی والے انہوں ویکھدا سا سونے میں جوان ہو جاندا رہیا. سونے میں انہوں ویکھدا رہیا. مجھے لگدا میں جوان ہو گیا. انہوں ویکھ کے میری صدرہ جوان ہو گئیاں. عرض کی دی کملی والے ویلا بھی آ گیا. ادھے بال کالے ہو گئے میرے چٹے ہو گئے. ادھی کمر سدھی ہوگی میری کمر جھک گئی. ادھے تے جوانی دی بہار آ گئی. میرے تے بڑے پہ بھی خزاں آ گئی. آج ویلا آ گئی ہے میرا پتر میرے نبی نو میری شکایتاں کردا ہوئے. کہنے لگا کملی والی دسو میرا پتر کی شکایت لے کے آیا. فرمایا بابا تیرا پتر کہندا میرے باپ نو سمجھاؤ میری کمائی جو پیسے نہ لیا کریں. بابے دیاں چیخاں نکل گئیاں. کہنے لگا کملی والی کہ میریاں کمائیاں کھا کے پلن والا اجے دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے. کہنے لگا سونے میں دیاں کمائیاں کی کرنیاں نے. نہ سنیا مدینے والے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنا بوبے آ جان انہاں نو خالی نہ بھیجیا کرو. عرض کیتی سونیا میری بیٹی مینوں ملنے آندی ہے. ایدی بہن ملنے آندی ہے. میریاں بہنیں دیاں پھپھیاں ملنے آندیاں نے. کملی والے کمان جوگا نہیں رہیا. ہاتھ کمبدے نے. سنیا طاقت مک گئی ہے. جدو بیٹیاں تے بہناں ٹر دیاں نے ایدے کولوں پیسے لے کے ایدیاں بہناں نو اپنیاں بیٹیاں نو دے دینا. ایدیاں پھپھیاں اپنیاں بہناں نو دے دینا. سنیا میں اج تو بعد نہیں منگا گا. سنیا میں دے کولوں کچھ نہیں لینا. بابا اینا کہہ کے روندا ہی ٹر پیا. تیرے نبی نار ہے. سرکار نے اٹھ کے اس نوجوان دے سینے پہ مکہ مارے آؤ. مکہ مار کے فرمایا سن پیو دیاں شکایتاں کرنا والے آؤ. فرمایا محمد دی عدالت دا فیصلہ سنی جاؤ. فرمایا انت و مالک لیبیکا. فرمایا جی میں تو اپنے باپ دے تیری کمائی بھی تیرے باپ دی. محمد دا فیصلہ
انت و مالک لی ابیکا پیوہ دے حصے نہ کڑی اور پیوہ دے حصے نہ کڑی پیو تے آپ تینوں اپنا حصہ بنا کے دنیا تے لے کے آیا اور تو تے آپ اپنے باپ دا حصہ ہیں تیری کمائی تے ہے ہی تیرے باپ دی ہے اے سارا اس باپ دیاں دعاواں دا سمری انت و مالک لی ابیکا فرمایا تو بھی اپنے باپ دا ہے تیری کمائی بھی تیرے باپ دی ہے میری ملت دے نوجوانوں اپنے اپنے ابو دا حیا کرو ابو دی عزت کرو ابو نال احترام کرو میرے نبی دی بارگاہ چ بابا تے نوجوان آیا حضور نے بابے نے پوچھا نوجوان کون ہے انہیں کہا میرا پتر ہے نبی پاک اس نوجوان نے پتہ کی فرمایا تین جملے حضور نے پہلا فرمایا اپنے ابو دا نام لے کے نہ پکاری دوسرا میرے نبی نے فرمایا جب تیرا باپ ٹردا ہوئے تے باپ دے اگے نہ ٹری تیرے باپ نو کدھر تیرا پیچھا نہ ہو جاوے تیسرا میرے نبی نے فرمایا تیرا باپ جدو کھڑا ہوئے تے ابو دے سامنے بیٹھی نہ ابو بے کے تینوں حکم دے وے پھر بے جائے اپنے باپ تو پہلے بیٹھی بھی نہ کدھر تیرے باپ دی بھی ادبی نہ ہو جائے میرے نبی نے باپ دے ادب سکھائے اور آخر تے ایک سونا جا واقعہ تے مبا سنا کے تے اجازت چاہاں علی پور سیدہ دا تاجدار حضرت پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ او بابا جی نے زندگی چا 70 حج کی تے جدو عربی بڑے غریب سن نا تیل دے کنویں نہیں سن نکلے پیر جماعت علی شاہ صاحب اودو بڑے امیر سن اتھو دولت کٹھی کر کے لے جاندے نے اتھے مدینہ دے غریباں چ بن دے نے آپ نے مدینے لنگر خانے کھولے اج بھی مدینے جاؤ تے لنگر خانے مدینے موجود نے انہاں دے اوتے لکھیا جماعت منزل شاہ جماعت منزل اج بھی جاؤ تے مدینہ طیبہ چ لنگر خانے اج بھی موجود ہیں عربیاں نے اس ویلے آپ نو لقب دیتا ابو العرب عربیاں دا باپ اجمی ہو کے عربیاں نو پالدا تے انج پالدا جویں باپ اپنی اولاد نو پالدا ایک دن فرماتے نے میں حضور دے روزے تو گزریا تے 10 سال دا بچہ انہیں عربی لباس پہنیا تے او نبی پاک دے گنبد خضراول ویکھی جائے تے روئی جاوے او جماعت علی شاہ جی دے مرید دے پیرا تھلے مدینے دے کتے دا پیر آ گیا آپ نے خبر ملی تے ڈانٹ کے مریدہ نے فرمایا جو کتا ڈھونڈ کے لیا مدینہ دا کتا آیا تے حضرت پیر جماعت علی شاہ لکھا مریدہ دا پیر سید زادہ کتے دے سامنے بیٹھا ہے تے ہاتھ جوڑ کے کتے نو فرما رہے نے اتھے ہی معاف کر دے یار نو شکایت نہ لا دے میں وہ جیڑا مدینہ دے کتے دا دکھ برداشت نہ کریو مدینہ دے بچے نو روندہ ویکھ سکدا سی میں نہ جا پڑیا کرنا جار دی پھرام بدعاں دے جڑی چار دی پھرام اے بدعاں دے میرا گھولیاں وچ شمار آ جائیں اسے باؤست کرام نت تر لے کملی والے نو کدرے پیار آ جائیں حضرت پیر جماعت علی شاہ سے بچے دے قریب آئے فرمایا بیٹا کیوں رونا ہے کہنے لگا بابا جی بھوک لگی ہے آج 3 دن گزرے کھاتا کچھ نہیں فرمایا گھر جائے اپنی ماں کو کھانا کھا لائے کہنے لگا بابا میں ایویں نہیں روندا میرا ہویا جو کوئی نہ بابا میں یتیم ہوں میری امی بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں آج کملی والے نہ پیا کے آخنا انا ضعیف کا یا رسول اللہ کملی والے آج میں تیرا پرونا بن کے آیا ہوں پیر جماعت علی شاہ اس بچے نو جماعت منزل لے گئے لنگر منگوا کے بچے دے سامنے رکھے آؤ 3 دن دا بھوکا بچہ بڑے شگف نہ کھانا کھا رہے آؤ فرمایا بچے تینوں پتہ